دو قسم علم دی، یو طویل کگی علم ظاہر، یو طویل کگی علم باطن. دا دو قسم ندی. علم ظاہر چاہتی، علم ظاہر دا دو قرآن کریم مبارک دا آیاتونو دا قرآن دا تفسیر وضاحت و تشریح، دا قرآن دا آیاتونو ترجمہ، دا قرآن دا آیاتونو شان نزول، دا رسول اللہ دا احادیث و اقسام، دا رسول اللہ مبارک دا احادیث و مطلب و معنی، فقہ دا کول چی کم پا مدارسو کی پا اتکالکی ویلکی گی، اتکالکی او انسان نا عالم جوڑی دا غطول علوم تویلکگی علوم ظاہریہ، علم ظاہر. او دا بتا تھا علماء خائی، دا بتا تھا علم ظاہر والا چکم علماء دی چی پا مدارسو کی وقت رکھڑی قرآن حدیث فقہ اصول حدیث او چکم نور فنون دی قرآن و حدیث تا پارا چی اگا کم از کم دیار لس دی، کم از کم دیار لس علوم دی چی مونگیا قرآن و حدیث تا پارا خپلم وائی نور و خلق و تیم خایو. دغا دیار لس علوم چی سو کرتا خائی دغا علم تازدکا پا اتکالکی او یو دو کالا نورم ورکڑا لس کالکی دیتا ویلکگی علم ظاہر. منز سا مسئلہ دا منز دا مسئلہ دا، روجے سا مسئلہ دا روجے دا مسئلہ دا، طلاق سا مسئلہ دا بیع سا مسئلہ دا حلال و دا حرام سا مسئلہ دا جائز و ناجائز سا مسئلہ دا قرآن آیات ترجمہ دا حدیث دا آیات دا حدیث دا رسول اللہ مبارک دا حصے ترجمہ و مطلب دی دا ٹول علم ظاہر دی. دام پہ انسان باندے فرض او لازم دی دومرا چی پا اغی باندے دے خپل جون عمر زندگی تیرو لیش. دا علم ظاہر دی پا مدارسو کی